بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ پنج دریاواں دی دھرتی پنجاب تے میرا سوہنا شہر لاہور۔ تے الحمدللہ اللہ تعالیٰ نے ایس علاقے چ وی رونقاں لائیاں نیں۔ لکھوڈاہر دے علاقے چ آئے آں، جتھے M P M every the farm house اے۔ میاں احمد صاحب دے نال میرا تعلق ماشاءاللہ 15-16 سال پرانا اے۔ میاں احمد صاحب دے نال طوطیاں دے ریفرنس نے نہیں، اس توں علاوہ نعت خوانی دے حوالے دے نال میرا اوہناں دے نال اک خاص رشتہ اے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نسبت دے نال۔ چونکہ میاں احمد صاحب تے اوہناں the family میلاد شریف نوں بہت زیادہ پسند کردے نیں تے اللہ تعالیٰ نے مینوں ایہہ توفیق دتی اے کہ میں نعت خوانی کرنا واں تے ایہناں دے گھر ماشاءاللہ ہر سال حاضری ہوندی اے تے بار بار ہوندی اے۔ تے اج اسی آئے آں جی ایہناں دے فارم ہاؤس دے اتے وزٹ کرن واسطے۔ پنجابی لوور ٹیم والے انشاءاللہ ممبر آ رہے نیں، جیسے جیسے آن گے تہانوں ملاقات کراندے جاواں گے۔ تے جناب اسی پہنچ چکے آں ایم پی ایم ایوری تے، جو میں ایہہ کہہ سکدا واں کہ جنہاں نے مینوں کوالٹی دے نال متعارف کروایا تے مینوں دسیا کہ birds the quality, birds the standard of quality, birds دی خوبصورتی کی ہونی چاہیدی۔ ٹھیک اے جی، تے جناب چلنے آں جی اسی اندر ایم پی ایم ایوری دے۔ تے لو دوستو، اسی ایس ٹائم آ چکے آں ایم پی ایم ایوری دے اندر تے ماشاءاللہ پنجابی لوور ٹیم وی ایتھے بیٹھی اے۔ تے سب توں پہلے تے اسی احمد بھائی دا بہت بہت شکریہ ادا کرنے آں کہ احمد بھائی نے سانوں دعوت دتی تے ایس ہابی نوں پروموٹ کرن واسطے جو کجھ اوہ کر سکدے نیں، اوہناں نے کہیا جی میں حاضر ہاں۔ تے احمد بھائی، تہاڈا بہت شکریہ جی، تسی سانوں دعوت دتی۔ جی آیاں نوں بھا جان، میرا مطلب تسی بھرا اینے پیار محبت خلوص نال تشریف لیائے او۔ تے باقی تسی ماشاءاللہ اس لو برڈ دی ہابی واسطے بڑا اچھا کم کر رہے او۔ اللہ تعالیٰ تہانوں ثابت قدم رکھے تے استقامت دے۔ باقی ایہہ ہابی انشاءاللہ گرو دن بہ دن کردی جا رہی تے ایہنے کردے جانا۔ انشاءاللہ تعالیٰ۔ تہاڈے ورگے بھائی جدوں تک ساڈے نال نیں، اوہ میرا مقصد اے کم چلدا رہنا۔ اچھا، ایہہ چیز میں سمجھنا سی کہ احمد بھائی سانوں لے کے چل رہے نیں تے ایہہ کہہ رہے نیں ساڈے ورگے بھرا نال نیں۔ تے سر، ایہی محبت ہیگی ایہناں دی۔ تے میرے دائیں طرف جی نعمان اشرف صاحب بیٹھے نیں، ایدھر ساڈے سلمان بھائی بیٹھے نیں۔ تے ایہہ جی حافظ عرفان صاحب ایم پی ایم ایوری دے بگ فین نیں جی، ماشاءاللہ وی بیٹھے نیں جی، ماشاءاللہ پنجابی لوور ٹیم دا حصہ نیں۔ میرے دماغ دے وچ دو سوال سن، میں میاں صاحب کول پچھنے نیں اور انشاءاللہ فیر نعمان بھائی وی گپ شپ لان گے۔ ایسے وی گپ شپ پروگرام اے، کوئی سپیشل انٹرویو نہیں ہیگا۔ میں تے جاننا واں کہ میاں احمد صاحب تے ایہناں the family کاروباری فیملی اے تے ماشاءاللہ ایہناں دا پائپس دا تے سریے دا، گاڈر وغیرہ دا کم ہیگا۔ تے میاں صاحب، مینوں صرف ایہہ سوال دا جواب دیو، میں تے ایہہ چیز جاننا، ساڈے دوست جاننا چاہندے نیں کہ ماشاءاللہ لو برڈ چ تسی کس طرح آ گئے؟ بھا جان، ٹو بی ویری آنسٹ، میں تقریباً کوئی 1.5-2 سال نا نوید شیخ صاحب دیاں ویڈیوز دیکھدا رہیا۔ اس توں بعد ایہہ لو برڈ دا شوق بیسیکلی شروع توں ہی ہوندا اے بچیاں نوں۔ اوہ شروع توں ہی سی۔ میں اپنے پرانے گھر چ کافی لو برڈز رکھے ہوئے سن، اس توں بعد فیر ختم کر دتے۔ فیر جدوں شیخ صاحب دی ویڈیوز دیکھنا شروع کیتیاں، اس توں بعد فیر ہولی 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 فیر میں سٹارٹ ہی جیہڑا نا اپنا برڈز یورپ توں امپورٹ کیتے۔ ٹھیک اے۔ تے اوتھوں ہی الحمدللہ سٹارٹ لتا۔ تے فیر میں محسوس کیتا کہ ایہہ بڑا اچھا سورس آف ارننگ وی اے۔ ٹھیک اے۔ تے فیر الحمدللہ اللہ تعالیٰ نے وسائل دتے سن۔ فیر ایہدے وچ میرا مطلب جس طرح تسی انویسٹمنٹ کردے جاؤ گے، اوسے طرح ہی ریٹرن ایہدا آئے گا۔ ٹھیک ہو گیا۔ ایہہ سارے لوکاں دا روزگار ایہدے نال وابستہ اے۔ تے باقی ایہہ صورتحال۔ ماشاءاللہ جی، مزہ آیا جی۔ ٹیمپریچر مینٹین، ہر چیز ماشاءاللہ، پروٹوکول۔ السلام علیکم جی۔ ماشاءاللہ جی، عدیل بھائی نے انیشل انٹروڈکشن تے کروا دتا اے کہ جی اسی کتھے بیٹھے آں تے کیہڑے اک موسٹ فیورٹ بریڈر، جیہڑے کہ مارکیٹ دے وچ ماشاءاللہ اپنی کوالٹی دے لحاظ نال کامن تے بڑے مشہور ہیگے نیں۔ مطلب بڑے سارے بریڈرز دا نام آندا اے، بٹ جدوں کوالٹی the ناں آندا اے تے اودوں جی ماشاءاللہ میاں احمد صاحب تے MPM every دا ناں آندا اے۔ اچھا، جنا ایہناں دا ناں مشہور ہیگا اے تے ماشاءاللہ ایہناں دے protocols, SOPs, temperature, every size, cage the size اور شیڈ دے وچ جدوں تسیں جناب ان ہوندے او تے جناب ماشاءاللہ میاں صاحب نے اپنے سارے معاملات بڑے ای ویل مینجڈ رکھے نیں۔ تے ایہہ چیزاں جناب باقاعدہ شوق دے نال پیدا ہوندیاں نیں۔ اگر تسیں کہو نا کہ صرف پیسہ ہیگا اے تے پیسہ لا تا، تے کلے پیسے دے نال شوق نہیں جے کیتا جاندا۔ شوق دے نال جناب تہاڈا اندروں ویژن، اوس برڈ دے نال پیار تے باقی ساریاں چیزاں جیہڑیاں ہیگیاں نیں جی، اوہ بڑیاں اہم ہیگیاں نیں ایس سارے کم چ۔ سب توں پہلیاں ویڈیو، سب توں پہلے معاملات چ میاں صاحب دا بہت وڈا عمل دخل ہیگا اے ایس قافلے نوں آہستہ آہستہ اگے لے کے آن تک دا۔ تے ٹھیک کہہ رہے ہو۔ دیکھو، ایہہ رزق اللہ پاک نے ایک وسیلے بنائے ہوئے ہیں ساروں کے، اور یہ جو آپ لوگ جو کام کر رہے ہو، میں پھر اردو وچ آ گیا۔ تسیں بھائی لوگ جو ہے ہابی the promotion کر رہے ہو تے اوہ بڑی اچھی گل اے۔ باقی دو تن بیسک چیزاں نیں جیہڑیاں لو برڈ دے وچ، لو برڈ یا کسی اور ایویکلچرسٹ آ، بیسیکلی اسیں اپنے آپ نوں ایویکلچرسٹ کہہ سکدے آں۔ تے بیسک چیزاں جیہڑیاں ہے نیں، اک تے ہولڈنگ پاور، تھوڑا جیہا حوصلہ، پیشنس تے تھوڑا جیہا صبر، اوہ ایس ہابی دے وچ بہت زیادہ کاؤنٹ کردا۔ بالکل صحیح۔ تے اوہ تہاڈے نال نال ہووے تے الحمدللہ تہانوں پریشانی نہیں ہو سکدی ایس ہابی دے وچ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ جی نعمان بھائی، ماشاءاللہ جی، اسیں MPM every دے اندر جو داخل ہوئے آں، اوتھوں ای ماشاءاللہ جو پروٹوکولز دیکھے نیں، میری طبیعت خوش ہو گئی اے۔ اک سیکیورٹی نظام تے سارا کجھ۔ اوہدے بعد جو چیز دا مینوں بڑی حیرانگی ہوئی، میں میاں صاحب کول تھوڑا جیہا اس بارے پچھنا چاہواں گا۔ معذرت دے نال، اگر کسے بھائی نوں میری گل بری لگے تے پہلے میں معذرت کر رہیا۔ دو چار پنج جوڑے اوپلائن دے اگر تہاڈے کول پئے ہون نا، تے تہاڈیاں لتاں کمبن لگ پیندیاں نیں۔ ہیں، اوپلائن تے وکدا نہیں۔ تے میں تے اکثر کہندا ہوندا کہ جناب، اوپلائن وکدا اے، کوالٹی the وکدا اے، تے تہاڈے کول نئے کسٹمر وی ہونے چاہیدے نیں، تے تہاڈے کوالٹی اوپلائن وکدے نیں، تہاڈے برڈ دی اوہ سٹینڈرڈ ہونے چاہیدے نیں جو برڈ نوں چاہیدے ہوندے نیں۔ تے ماشاءاللہ میں کوشش کراں گا کہ باہر اک ایوری اے جتھے میاں صاحب نے اوپلائنز چھڈے ہوئے نیں تے اوپلائنز دکھا سکیے۔ میاں صاحب، اس بارے کجھ کہنا چاہو گے؟ ماشاءاللہ کوئی 100 پلس برڈ مینوں اوپلائن دے بڑے خوبصورت نظر آئے۔ Most welcome. دیکھیں، اوپلائن جو ہے نا، وہ ایک، ہمارے ایک بھائی کہتے ہوتے ہیں کہ یہ ایک بیوٹی پارلر ہے کہ جیہڑی میوٹیشن وی ہوئے گی، اوہ ایس دے وچوں جس ویلے لنگھے گی نا اوپلائن دے وچوں، تے اوہ مزید اوہ خوبصورت ہو جائے گی۔ تو بیسیکلی اوپلائن میں بریڈ کروا رہا ہوں اور میں کرواتا رہوں گا انشاءاللہ، کیونکہ میرا شوق ہے۔ اور الحمدللہ ابھی بھی آپ دیکھ رہے ہیں، کوئی 10 سے 15 پیئر میرے پاس بریڈنگ پہ لگے ہوئے ہیں۔ ماشاءاللہ۔ اور باقی کچھ ایوریز میں بھی ہیں، اور یہ اوپلائن سیل ہوتا ہے، ہوتا رہے گا۔ جب تک لو برڈ کی ہابی ہے، اوپلائن چلتا رہے گا، اوپلائن نہیں ختم ہوتا۔ بے فکر رہو ایس گل توں۔ جی، اسیں الحمدللہ بے فکر ہیگے جی۔ الحمدللہ اس چیز دا سانوں پتہ اے کہ اوپلائن کوالٹی the ہوئے تے وکدا اے۔ فی الحال سمپل میل پایا سی سٹریٹ، ٹھیک ہے۔ ماشاءاللہ کلک کر گیا۔ سر، کلک کر کے دکھاؤ۔ پچھے کوئی مہمان نے آنا ہووے، چلو ٹھیک ہے، ساڈے نال ہی۔ بھائی جان، میں باہر ہاں، مینوں سگنل نہیں آ رہے، میں باہر ہاں۔ ماشاءاللہ۔ خوبصورت شوق، خوبصورت برڈ، ماشاءاللہ، سائز وائز وی۔ نعمان بھائی، تہانوں مس کر رہے آں، تسیں وی آ جاؤ۔ جناب، ایہنوں کہندے نیں شوق۔ تے ماشاءاللہ ایوریاں، ماشاءاللہ برڈ بڑے خوبصورت نظر آ رہے نیں۔ ایہہ تہانوں دکھا سکاں، ہن نظر نہیں آ رہیا۔ ایہہ برڈ تسیں دیکھو کیہڑا، ایہہ اڑ کے گیا۔ ماشاءاللہ کمال the size اے، ایہہ دیکھو۔ جناب پسناٹاز، سائز دیکھو، پاربلو پسناٹاز، وائلٹ پسناٹاز، گرین اوپلائن، ماشاءاللہ۔ نعمان بھائی، میرا خیال ہے 15-20 شیڈ ہون نا، تاں اینا اوپلائن کسے کول نہیں ہونا۔ سارے اکٹھے کر۔ آ جاؤ جی۔ تے جناب، ایہہ میاں احمد صاحب دی MPM ایوری دی دوسری ایوری ہے، ماشاءاللہ، ایتھے وی برڈز نظر آ رہے نیں۔ ایہنوں کہندے نیں جناب شوق، جناب ایہنوں کہندے نیں شوق۔ برڈ دیکھو تسی، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ دانا زمین دے اوپر کافی نیچے پیا ہے، تسی دیکھ سکدے ہو، یعنی کہ برڈ نے اوپروں فلائی کر کے آنا ہے تھلے، اوہدے بعد دانا کھا کے تے اوپر اڑنا ہے۔ تقریباً کوئی 8 فٹ the height ہے۔ تے دوستو، میں امید کرنا واں تہانوں ماشاءاللہ برڈز نظر آ رہے ہون گے۔ تسی ماشاءاللہ برڈ دی فلائٹ چیک کرو، برڈ دے سائز دیکھو، کوالٹی دیکھو۔ میاں صاحب نے ساڈے واسطے دروازے کھول دتے نیں جی۔ اوہ بند ہے نا باہر والا، بس خیر ہے۔ ماشاءاللہ جی، تسی برڈز دی فلائٹ دیکھ سکدے ہو کہ برڈز دی فلائٹ کی ہے۔ اک برڈ ہنے باہر نکل گیا سی، اوہ دوبارہ ماشاءاللہ اڑ کے واپس آیا۔ تے ماشاءاللہ تسی سائز وی دیکھو۔ تے میں بس اینا ہی کہاں گا جناب، ایہنوں شوق کہندے نیں۔ تے مزہ آیا شوق ویکھ کے۔ میاں صاحب، اللہ تعالیٰ نظر بد توں بچائے، ماشاءاللہ۔ جزاک اللہ۔ تے اللہ تعالیٰ حاسدین دی نظر کولوں بچا کے رکھے۔ میاں صاحب، کی کہنا چاہو گے ساڈے دوستاں نوں ایہہ شوق دے بارے دے وچ؟ تسی آپ ماشاءاللہ آئے دیکھ رہے ہو بھائی جان، میں تے کی جناب نوں کہاں گے جی، میاں صاحب، ساڈے دوستاں نوں تھوڑا جیہا ایوری دے بارے تے فلائٹ دے بارے کوئی آگاہی دیو کہ کس طریقے دے نال برڈز دی فلائی رکھی جائے۔ تے میاں صاحب۔ بھائی جان، برڈز دی میکسیمم دیکھو، برڈز دی برنگ، یعنی کہ برڈز نوں برنگ اپ کرن واسطے نا دو چیزاں مین کاؤنٹ کردیاں نیں۔ اک تے اچھی ڈائٹ، دوسری اچھی فلائٹ۔ تے الحمدللہ دونویں چیزاں جس ویلے برڈ نوں ملن تے فیر اوہ تہاڈے سامنے ہی اوہدے رزلٹس نیں۔ برڈز دی زیادہ آ گئے نا سارے واپس ہن۔ واہ جی۔ ایہہ سمجھ لو بھائی نا، اس سال دی جیہڑے نا، جیہڑا سیل ہو گیا سٹاک، اس توں علاوہ۔ تے ون ٹو آل ایسے طرح ہی پنجرے بھرے سن، زیرو۔ یہ نیچے جو ہے نا، یہ گرین فشر ہے، سمپل، سادہ تنا۔ اور آپ کو مطلب فیدر فیلو ہے اسلام آباد میں۔ کیونکہ برڈ دا سائز جیہڑا نا، پیور گرین نہیں بنانا ہے۔ وہ بلو انٹو بلو نہیں بنانا۔ اور سیٹ جو وی لینا، اوہ وی لے۔ ہاں جی، مستری جیہڑا ہے اوہ بڑا اور لوک سمجھدے نئیں نا اس بات۔ یوز ہوندی اے ایلومینیم دی فوائل۔ ہاں۔ اوہ وچھنی اے۔ ایہدے نال ہیٹ تھلے نئیں جاندی؟ نئیں، ایہناں نئیں جائے۔